زہرا نولے شیر خدا اوتھے ہے کی ہے جن نال سانو محبت حسن حسین تے زہرا نال شیر خدا حسن حسین تے زہرا نال شیر خدا حسن حسین تے زہرا نال شیر خدا چلیے چار مدینے والے دا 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 حضرت روشا گنج رحمت اللہ علیہ سرکار دی اولاد جلوہ گر محفل وچ زیر صدارت اور انہوں کو دعا لیندے ہویا اج سارے دل دیا مرادا پا لیے ہر بندہ اس شہر میں ویکھنا چاہتا ہے سرکار کا واسطہ دے کے اج سارے بندے نے دعا منگنی ہے کی دیکھن چلیے چار مدینے والے دا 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 خوشی طبیبو میری نبضوں دیکھو عاشق کی کہندے نے خوشی طبیبو میری نبضاں نہ دیکھو کیوں میں تیرا دیدار مدینے والے دا میں تیرا دیدار مدینے والے دا دیکھن چلیے چار مدینے والے دا دیکھن چلیے چار مدینے والے دا چلیے چار مدینے